رحمت اللہ علیہ سے وجہ تو فرما دینے کوئی مثل میں جانی دی کوئی مثل نہیں جانی دی اے رب آپ قسم کھاوے ہوتی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے ہوتی چڑھ دی جوانی دی اللہ نے فرمایا دنیا والے میرے رسول دی زندگی توڑے سارے واسطے نمونہ ہے توڑے واسطے میرے نبی دی زندگی نمونہ ہے اگر کسی نے اپنی زندگی نو سوارنا ہے آؤ میرے رسول دی سیرت نو پڑھو تو انہوں زندگی سوارن دا چاجے آ جائے گا مسلمان سابقہ جمعۃ المبارک نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت مبارکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک 6.5 سال تو لے کے 13 یا 15 سال دی عمر تک دا سفر تواڈی بارگاہ وچ عرض کیتا مختصراً خلاصہ اج کوشش کریں گے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی 15 سال تو لے کے 25 سال دی چڑھدی جوانی تک دا سفر عرض کریے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی سیرت مبارکہ اتنی خوبصورت ہے کہ اللہ فرماندہ ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ تحقیق میرے محبوب دی زندگی تہاڈے سارے واسطے نمونہ ہے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو گئی اتنی خوبصورت زندگی ہے کہ اللہ فرماندہ ہے کہ میرے ایک محبوب دی زندگی تہاڈے سارے واسطے نمونہ ہے الہ العالمین ایک زندگی سارے واسطے نمونہ کیویں ہو سکتی ہے تو اللہ نے ارشاد فرمایا کہ اگر تو بادشاہ ہیں تو پھر بھی آ اس رسول دی سیرت نو پڑھ کے ویکھ جیڑا رسول مسجد نبوی دے ممبر تے بیٹھ کے بادشاہیاں پیا کر دے اور فرمایا کہ اگر تو کسی بھی شعبے دے اندر ہے ماشاءاللہ میرے انتہائی محبت دے حاملن برادر مکرم محترمی مکرمی حضرت علامہ حافظ محمد بلال آسی صاحب آپ تشریف لے کے آئے آپ دنال ملک پور تو جتنے بھی احباب تشریف لے کے آئے نے جناب محمد ملک رحیل صاحب عبدالرحمن صاحب سلیمان بٹ صاحب اور عمر رحمان صاحب اللہ کریم انہاں دی محبتاں سلامت رکھے آمین ماشاءاللہ اللہ کریم انہانو عزتاں نال نوازے اے جو جی اللہ کریم نے انہانو عزتاں عطا فرمائیاں نے یہ پھر اپنی محبتاں دا اظہار اپنے نال کر دینے اللہ کریم انہاں دی محبتاں مزید اضافہ فرمائے وقت بہت تھوڑا میں گلاں بہتیاں کرنیاں نے تسی بولو سبحان اللہ میں پڑھا قرآن پھر بھائی تھوڑا اور زور لا کے بولو اللہ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ نے ارشاد فرمایا میرے رسول دی زندگی تواڈے سارے واسطے نمونہ ہے عرض کیتی اللہ ایک زندگی ہے سارے واسطے نمونہ کیویں بن گئی ہے اللہ نے فرمایا جے اگر تو بادشاہ ہے آئے اس رسول دی زندگی نو پڑھ کے وے جڑا رسول مسجد نبوی دا ممبر تے بیٹھ کے بادشاہیاں پیا کردا ہے فرمایا اگر تو امیر ہے آجا اس رسول دی زندگی نو پڑھ کے ویکھ لے جڑا نبی فرماندے نے اگر میں احد پہاڑ نو حکم دیواں سونا پڑھ کے میرے پیچھے پیچھے ٹریا کر آج اس امیر دی زندگی نو پڑھ کے ویکھ لے میرے نبی نو 10,000 بکریاں تحفے دے اندر ملیاں میرے نبی مکے دی گلی چ جا رہے ایک یہودی کہن لگا محمد بڑا امیر ہو گیا ہے جاندے راہ 10,000 بکریاں مل گئیاں نے میرے نبی نے فرمایا نوجوانا تو
اجے محمد دی امیری ویکھی کوئی نہیں. کہنے لگا تہاڈی امیری کی ہے؟ فرمایا میری امیری آ نہیں کہ مینوں جاندے راہ 10,000 بکریاں مل گئیاں نے. فرمایا محمد دی امیری تے ایویں جا 10,000 میں تینوں دتیاں، جا تینوں 10,000 بکریاں میں دتیاں نے. مسلمانوں او بکریاں لے کے مکے دی گلیاں چ جا رہے آئے، نالے کہندے لوگوں اس محمد دی غلامی کر لو جڑا کافراں نو خالی نہیں بھیجدا، غلاماں نو خالی کیویں بھیج سکدا ہے؟ او غلاماں نو خالی کیویں بھیج سکدا ہے؟ نالے مکے دی گلیاں چ ٹر آئے، نالے کہندے لوگوں اج اس نبی دی غلامی کر لو، اینا مال دیندا جے غلامی دی فکر ہی مکا دیندا. اللہ نے فرمایا اگر تو امیر ہے پھر بھی اس نبی دی سیرت نو پڑھ کے ویکھ جتے ورگا امیر ساری کائنات وچ کوئی نہیں. فرمایا تو اگر فقیر ہے آجا پھر بھی اس نبی دی سیرت نو پڑھ کے ویکھ. اما عائشہ صدیقہ فرماندیاں نے میرے نبی دے میڑے دے اندر تین دن کدے چولہا نہیں چلے آؤ. میرے نبی نے ساری زندگی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا. فرمایا اگر تو کسی دا استاد ہے آجا ابو بکر عمر عثمان تے علی دے استاد ول ویکھ لے. فرمایا اگر تو کسی دا آقا ہے آجا بلال دے آقا دی سیرت پڑھ کے ویکھ. اگر تو کسی دا باپ ہے سیدہ زہرا دے بابا دی سیرت پڑھ کے ویکھ لے. اگر تو کسی دی اولاد ہے آجا حضرت عبداللہ تے سیدہ آمینہ دے در یتیم دے زندگی نو پڑھ کے ویکھ لے. اگر تو کسی دا شوہر ہے اما خدیجہ تے سیدہ عائشہ دے شوہر دی زندگی نو پڑھ کے ویکھ لے. اگر تو ڈاکٹر ہے پھر بھی اس نبی دی سیرت نو پڑھ کے ویکھ. جگ دے اندر حضرت قتادہ دی اکھ نکل گئی، اکھ لے کے نبی دی بارگاہ چ آ گئے، عرض کرتے نے کملی والے آؤ میری اکھ تے صحیح کرے آج. میرے نبی نے فرمایا قتادہ اکھ لڑی ہو یا جنت لڑی ہو، اکھ لڑی ہو یا جنت لڑی ہو. عرض کیتی ماہیا جنت تیرے صدقے مل جانی ہے، ایتھے ہی مینوں اکھ دے دے. میرے نبی نے اکھ پکڑ کے مقام اکھ تے رکھی. میرے نبی نے لوہاں پہ دہن لگا کے ہاتھ پھیرے آئے، اکھ ٹھیک اکھ ٹھیک ہو گئی. مسلمانوں اگر زندگی دے کسی بھی شعبے دے اندر آج رسول دی زندگی نو پڑھ کے ویکھ لو. میرے نبی اچیاں دی بھی رسول نے، نیویاں دے بھی رسول نے. اما عائشہ صدیقہ فرماندیاں نے ایک ویلا اجدا آیا میں اپنے حجرے دے اندر بیٹھ کے چرخا پئی کت دیاں، اچانک چرخا کت دیاں میری نظریں اٹھی کملی والے دے چہرے تے پہ گئی. سامنے بہڑ دے اندر عرشاں دا ماہی خدا دے عرشاں دا دولا اپنے بیڑے دے اندر بیٹھ کے اپنی جتی نو آپ ہی ٹانکے پہ لگا دے نے. سیدہ عائشہ فرما دیا نے میں تڑپ گئی، عرض کر دیا نے ماہیا خدا دے عرشاں تے جا پین والے سونے آئے اپنی جتی نو آپ ہی ٹانکے پہ لگے. میرے نبی نے فرمایا عائشہ جے کوئی بادشاہ کل نہیں اٹھ کے آکھے میں محمد دی سنت بیان ادا کرنا، کیونکہ میں مسجد نبوی دے منبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے نبی دی سنت بیان ادا کرنا. عائشہ میرے غریب امتیاں دا دل ٹوٹ جانی. عائشہ جدو بادشاہ آکھے گا میں نبی دی سنت بیان ادا کرنا اور فٹ پاس تے بیٹھا جتیاں گنڈن والا موچی او بھی سینہ تان کے آکھے گا میں بھی محمد دی سنت پہ ادا کرنا، میں بھی محمد دی سنت پہ ادا کرنا. ٹھیک ہے انشاءاللہ ٹھیک ہے، میں بھی محمد دی سنت پہ ادا کرنا چونکہ میں ماڑیاں دا بھی رسول ہوں تکڑیاں دا بھی رسول ہوں. بول لو گے سبحان اللہ. آج میں لیٹ آیا تو تسی بھی ڈھیلے پہ گئے ہو یار. میرے نبی نے فرمایا میں تکڑیاں دا بھی رسول ہوں تے ماڑیاں دا بھی رسول ہوں. فرمایا میرے کسی امتی دا دل نہیں دکھنا چاہیے.
حدیث پاک دے اندر المستدرک دے اندر امام حاکم نے لکھا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے گھر آئے تھے اما فاطمہ اور اما عائشہ صدیقہ، یہ دو روایات نے، یہ روٹیاں پہیاں لگاویں، روٹیاں لگاندے کملی والے سر تے آ کے کھڑے ہو گئے، جدو بیٹی دے چہرے تے آثار ویکھے نا پسینے دے، سرکار دی رحمت پدری کلو برداشت نہ ہویا، میرے نبی نے فرمایا فاطمہ تو تھوڑا پیچھے ہو، تیرا بابا تینوں روٹیاں بنا کے دیندا ہے۔ سیدہ فاطمہ الزہرا یا اما عائشہ صدیقہ نے نا وہ پیڑے بنا کے دیتے تھے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے روٹی گھڑ کے جدو تندورے چ لگائی نا حضور تے لگا کے تے پھر اپنے حجرے چ ٹر گئے۔ راوی لکھ رہا تھوڑی دیر تو بعد سیدہ فاطمہ الزہرا میرے نبی دے حجرے چ آئیاں، میرے نبی نے ویکھیا میری بیٹی دا سر تو لے کے پیروں تک پڑدا ہے۔ مسلمانوں میں روایات وچ پڑھیا ہے حضرت عمر فاروق بھی کول بیٹھے رہے، سیدہ فاطمہ الزہرا دے سر تو لے کے پیروں تک پڑدا ہے۔ میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے، بیٹی دا متھا چومیا، بیٹی نے باپ دا ہاتھ چومیا، میرے نبی نے فرمایا فاطمہ میں تینوں ہن ہی روٹیاں لگا کے دے کے آیا، میں اجے ہن مل کے آیا ہوں، پھر مینوں ملنے آ گئی ہیں۔ عرض کی بابا میں بڑی پریشان ہوں۔ فرمایا فاطمہ کیوں پریشان ہے؟ عرض کی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں نے اتے پک گئیاں نے، جڑیاں تسی لگا کے آئے ہو پکیاں کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا فاطمہ یہ تو میں اس وجہ تو لگائیاں نے، کوئی بھی مائی چولہے تے بیٹھ کے اپنے آپ نو بوجھ نہ سمجھے، جدوں بھی روٹیاں پکاوے آکھے میں محمد دی سنت پہ ادا کرنی، میں بھی اپنے نبی دی سنت پہ ادا کرنی ہاں۔ میرے نبی نے فرمایا رہی دوسری گل، میرے نبی نے فرمایا فاطمہ یہ تے دنیا دی اگ اینو آخرت دی اگ وچ بھی جلا دیاں، انہیں آٹے نے سڑنا کوئی نہیں کیونکہ ہاتھ محمد دے لگ گئے، انہیں سڑنا کوئی نہیں کیونکہ ہاتھ میرے لگے نے، اور جنہوں ہاتھ میرے نبی دے لگ جائے۔ علی ویلا تھوڑا اگے جا کے حضور دے ہتھاں دی عرض کراں گا کہ حضور دے ہتھاں دے کی شان سی۔ مسلمانوں اللہ فرماندا زندگی دے کسے بھی شعبے دے اندر آ میرے رسول دی سیرت نو پڑھ کے ویکھ۔ یہ تقریرہ تسی بڑی واری سنیاں ہون گیاں، لیکن چونکہ ہن حضور دی سیرت دے ذمہ نے چاہ گئیاں نے، میرے بار بار دہرانیاں پین گیاں تاکہ ایک روٹین دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت دا حصہ مکمل ہو جائے۔ اسی وجہ تو یہاں عاشق مول کے کہتے ہیں تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری ہر عطا پیارے بے مثالی ہے، تیری ہر عطا پیارے بے مثالی ہے۔ وہ دی صورت بھی سونی ہے تے سیرت بھی سونی ہے، جڑا ویکھدا سی او کہندا سی واحسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء، کملی والے نہ تے میری اکھاں نے تہاڈے ورگا سونا کدی ویکھیا دنیا والے میں تکڑیاں دا بھی رسول ہاں، ماڑیاں دا بھی رسول ہاں، چنگیاں دا بھی رسول ہاں تے مندیاں دا بھی رسول ہاں۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ ورگے چنگیاں نو بھی اپنے جھولی چ پا لیا، تیرے میرے مندیاں نو بھی میرے ورگے مندیاں نو بھی جھولی چ پا کے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے زمانے والیاں نو دسیا میں چنگیاں دا بھی رسول ہاں، مندیاں دا بھی رسول ہاں، نالے جنہاں نو کوئی نہ پوچھے انہاں نو میں ہی تے پوچھنے آیا۔ عارفہ دے سلطان نے ادھا رنگ اینج پیش فرمایا، آپ فرما دے رہے وے بسم اللہ
اسم اللہ دا ایوی کہنا بھارا ہوں نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہوں حد بے حد درود نبی تے حد بے حد درود نبی تے حد بے حد درود نبی تے جدا ایڈ پسارا ہوں میں قربان اتنا چھپا ہو جنا ملیا نبی سہارا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جوانی دے قصے تے بڑے بے شمار نے میں بڑی مرتبہ یہ واقعہ سنایا. اگر تہاڈی اجازت ہوے تے سنا لواں بھائی. حضور دی چڑھدی جوانی 25 سال دی عمر ہوئی. امام شامی نے لکھا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نا انجمن بنا لی, ایک سوسائٹی بنا لی. جدو میرے نبی نے ویکھا کہ مکے دے اندر کوئی قانون, کوئی ضابطہ, کوئی کسے دا حق دلان والا کوئی نہیں. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی رحمت فطری کو برداشت نہ ہویا تو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھا نا اس وقت دے مکے دی جٹ کو اتنا عجیب معاشرہ ہو گیا کہ امیر امیر تر ہوئی جا رہا تو غریب غریب تر ہوئی جا رہا. امیر غریباں دا حق کھا جاندے نے تو ان گناہ ہی نہیں سمجھا جاندہ. مجھے سمجھ لو کہ جس کی لاٹھی اس کی بھینس, جڑا سوٹے ڈنڈے والا سی نا تو او دے اگو کوئی غریباں دی ضرورت ہی نہیں سی ہوندی گل کر جاوے. امیر قبیلہ غریب قبیلے والیاں دی لڑکیاں اٹھا کے لے جاندے نے تے انہاں بیچاریاں دی ضرورت ہی نہیں پیندی کہ اسی جواباً انہاں نو کہہ دیئے کہ ساڈی عزت نو چھوڑ دیو. تسی میری گلاں تے غور کرو گے نا تے تانوں سمجھ آ جائے گی کچھ اج کل دے وی چودھری انج دے نے. حالیہ دناں تے اندر سوشل میڈیا تے ایویں دے چودھریاں دی اسی بھی کہانیاں پڑھیاں. وہ ملازمین جڑے گھراں دے اندر کام کرنے والے انہاں دیا بیٹیاں تے ظلم کرنے والے کوئی اج دے نہیں, بڑے پرانے. لیکن یاد رکھے جے مسلمانوں یہی اسی بلاں دا ختمہ کرن تے میرے مصطفیٰ دنیا تے تشریف لے کے آئے. حضور ہی تے دھیاں نو عزت دین واسطے آئے. میرے نبی دنیا تے تشریف لے کے آئے تے آ کے انہاں نو دسیا کہ اپنی دھی نہیں ہوندی, دویاں دی بھی دھی اپنی دھی ہوندی. میرے نبی نے دوسرے دی عزت دے بھی پہرےداری فرما کے سانو تے توانو دسیا کہ محمد اپنی بیٹیاں دا باپ نہیں, سارے جگ دی بیٹیاں دا باپ ہے. گرامی قدر حضرات, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو اس طریقے دا دین سمجھایا کہ اس دین دے اندر اول تا آخر ادب ہی ادب ہے. گرامی قدر حضرات, آج کل دا معاشرہ بھی کچھ اس طرح دے. آج کسے چودھری نو کوئی غریب گال کٹ دے تے او اگو جواب فائر مار کے دین دے, گولی مار کے دین دے. یہ دی جرت کی ہوئی میں نو گال کٹن دے. او جو مرضی کہہ لوے, او چونکہ امیر ہے نا, چودھری ہے, او دے انڈر چے بڑی بڑی گنڈی ہے, او دے تھلے پراڈو ہے, انہوں کچھ نہیں کوئی کہہ سکتا. لیکن یہی تا معاشرہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جس معاشرے دے اندر تشریف لے کے آئے سن, وہی تا معاشرہ میرے سی جدی بیماریاں میرے نبی ختم کرنے واسطے آئے سن تے طبیب بن کے آئے سن. اج ساڈا بھی حق بندا ہے, وگرنہ قیامت والے دہاڑے میرے نبی نے فرمایا من تشبہ بقوم فہو منہم, جو انسان جس قوم دے نال مشابہت اختیار کرے گا قیامت والے دہاڑے انہاں وچوں اٹھایا جاوے گا. گرامی قدر حضرات, میرے نبی نے ویکھیا مکے دے اندر کوئی دستور قانون کوئی نہیں. انجمن بنا لی میرے نبی نے, سوسائٹی بنا لی, نوجوان مکے دے کٹھے کر کے فرمایا اج تو بعد ساڈی ڈیوٹی اے وے اسی غریب دا حق لے کے دیواں گے, اسی ماڑیاں نو آسرا عطا فرماواں گے.
گرامی قدر حضرات، نبی تو ویسے ہی وما ارسلناک الا رحمت للعالمین بن کے آئے، وہ تو ویسے بھی فضلا کبیرہ بن کے آئے سن، وہ تو پھر بھی اللہ دی نعمت بن کے آئے سن۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت نہیں، 25 سال دی چڑھ دی جوانی میرے نبی نے انجمن بنا لی کہ غریباں دا حق لے کے دینا ہے، انہاں دی مدد کرنی ہے، لوکاں دی عزتاں دی حفاظتاں کرنی ہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے روزانہ کوہ ابی قبیس پہاڑی تے ٹر جانا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نوجواناں دی تربیت فرمانی، جیڑا بھی مکے دے اندر کوئی غلط معاشرے دے اندر کوئی بھی غلط تہذیب ویکھدے سن تے حضور او دی اصلاح کرن دی کوشش کردے سن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نوجوانوں نے سمجھایا کردے سن کہ ہن اس بیماری نو ختم کیویں کرنا، اس وبا نو ختم کیویں کرنا ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک نبی ہی نہیں بلکہ ایک درد مند انسان بھی نے، ایک کامل انسان بھی نے، محسن انسانیت بھی نے، امام الانبیاء تے اے وکھری گل ہے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم ورگا انسان بھی پوری دنیا چ کوئی نہیں، جہو جی سیرت میرے نبی دی سیرت آئی کسی دی کوئی نہیں۔ ادھر نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انجمن بنائی تے آراج قبیلے دا ایک پینڈو کول دی بدو گزریا تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جس پتھر نال ٹیک لگا کے بیٹھے او دے پچھو دی گزریا تے روندا ہویا جا رہا۔ انہاں پینڈو لوگاں دی عادت ہوندی ہے اکلیاں وی ہون تے اچھی آواز نال گلاں کردے تو روئی جاوے تے نالے آکھے چھڈو اس مکے دے اندر کوئی کسی دی سنن والا ہی کوئی نہیں۔ کہنا چ جدو آواز پئی نا میرے نبی دے سرکار تڑپ گئے تے اٹھ کے او دے قریب گئے تے جا کے فرمایا انج کیوں پئی آخدا ہے؟ وہ کہنے لگا جی چھڈو اس مکے دے اندر کوئی کسی دی سنن والا ہی کوئی نہیں۔ سینے لگا کے میرے نبی نے متھا چوم کے فرمایا آ مینوں سنا جندیاں کوئی نہ سنے میں ہی تو سنانا آیا ہاں، جندیاں کوئی نہ سنے اودیاں میں ہی تو سننا آیا ہاں۔ اور مسلمانوں جنوں کملی والا خود کہہ دے آ دکھ مینوں سنا تو پھر غلامہ تا دل نہیں کرتا ہوئے گا کہ میں آج سارے کچھ حضور دی بارگاہ چ سنا دے ہاں، سب کچھ حضور دی بارگاہ چ سنا دے ہاں۔ گرامی قدر حضرات، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آجا میں نے کو سنا لے۔ انہیں ویکھیا میرے نبی دی صورت بھی سونی ہے، میرے نبی دی سیرت بھی سونی ہے، دل کیتا میں آج سارا کچھ سنا دیواں تے نالے میرے نبی نو اپنے دکھ سنادا ہوے گا تے نالے کہندا ہوے گا سناواں کی میں درداں دی کہانی۔ تسی بھی سارے ہاتھ بلند کر لاؤ اپنے نبی نو اپنے دکھ سنا کے اب سناواں کی میں درداں دی کہانی۔ اچھا بولیا جے آکھیا جے سناواں کی میں درداں دی کہانی۔ رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ۔ میرے نبی نے فرمایا پنڈوا میں نے اپنے دکھ سنا دے، انہیں ہاتھ جوڑ لے کہنے لگا سنیا تنوں کی دساں جب میں جوان ہویا میری شادی ہو گئی، سونیا اللہ نے میرے بیٹی عطا فرمائی، سونیا میری بیٹی بڑی لاڈلی ہے، انہاں دناں دے اندر اللہ نے میری اونٹنی نو بچہ دے دیتا، میرے دل سے خیال ہے جب میری بیٹی جوان ہوئے گی میں اونٹنی دا بچہ بیچ گئے، میں اونٹ بیچ کے اپنی بیٹی دا رشتہ کر دیواں گا، میں اپنی بیٹی دے جہیز دا سامان بنا لواں گا۔ عرض کر دینے کملی والے سونے جب میری بیٹی جوان ہے میں اپنا اونٹ مکے دی منڈی چ بیچنے آیا، سونے مکے دا ایک چودھری ہے انہیں میرے کو اونٹ لے لیا ہے پر سونے پیسے نہیں دے رہے، میرے نبی کریم نے فرمایا دس چودھری کون ہے؟ کہنے لگا سونے بڑا بڑا چودھری ہے، سنے بڑے بڑے چودھری دے سامنے نہیں ٹک رہے،
میں بڑے بڑے چودھریاں دے سامنے گیا میں آکھیں اس چودھری کو پیسے لے دیا کسے چودھری دی جرت نہیں ہوئی اس چودھری دے سامنے جا کے بول پوے سارے نے آکھیں وہ بڑا ظالم انسان ہے بڑا بڑا چودھری ہے انہوں کوئی مکہ چو گل نہیں کر سکتا میرے نبی نے فرمایا پینڈو دس اس چودھری دا نام کی ہے کہنے لگا لجمالا او دا نام عمر بن حشام ہے دنیا یونو ابو جہل آخدی ہے میرے نبی نے ابو جہل دا نام سنیا سرکار دا ہاشمی خون کھولے میرے نبی نے فرمایا پینڈوا چل میں تیرا حق لے کے دیوان عرض کرتے کملی والے او بڑا ظالم انسان ہے پورے مکہ سے عدی بڑی دہشت ہے میرے نبی نے فرمایا پینڈوا گھبرا نہیں اج زمانے والے انہوں دس دیا گے کہ ابو جہل ورگے مکہ چ وس دینے تے خدا دا یار بھی ایتھے ہی وسدا فرمایا آج دس دے ہاں گے کہ ابو جہل ورگے اتھے وستے نے تے خدا دا یار بھی اتھے ہی وسد ہے بس ہن نبی کریم صلی اللہ علیہ وسلم جلال نبوت نال گیا تے ابو جہل دا دروازہ کھٹکھٹایا جائے ابو جہل باہر کون ہے جدو بارو آواز آئی نا محمد صلی اللہ علیہ وسلم حضور دا نام سنیا نا تے پتہ نہیں کیڑے جلال نال میرے نبی نے نام دسیا تے چودرہ ہٹ اتھے ہی نکل گئے دروازہ کھولیا میرے نبی دے سامنے آیا میرے نبی نے فرمایا انج کر کے پینڈوں نے سامنے کیتا تو میرے نبی نے فرمایا اے تو کل اونٹ لے آئی آقا جی لے آیا میرے نبی نے فرمایا پیسے دیتے نہیں فرمایا دینے نہیں کہ نہیں دینے نہیں کہ نہیں اور جب سرکار نے اتنا فرمایا نہ تو کہنا کہ جی دینے میرے نبی نے فرمایا چل لے کے آ ابو جہل اندر گیا جا کے پیسے لے کے آیا درہم سے دیناروں دیا تھیلیاں اٹھا کے اج کر کے میرے نبی نو پکڑا تھا میرے نبی نے اس پینڈوں سامنے کیتا فرمایا ادھر کلوں درہم سے دیناروں دیا تھیلیاں پکڑ لائے جب پیسے لے کے پینڈوں واپس گیا انہیں عربی دے شعر پڑھے میرے نبی دا شکریہ ادا کردا ہے ایک پنجابی دے شاعر نے دا ترجمہ کیتا تے پنجابی دا شاعر کہندا ہے او کہندا ہوے گا حوصلے مڑیا دے وٹاوے پیا عاجزی تگڑیاں سکھاوے پیا حوصلے مڑیا دے وٹاوے پیا عاجزی تگڑیاں سکھاوے پیا نیر خرج جا کے بگاوے پیا جنوں عرشاں تے رب نے بلاوے کھیا ہے تے غریبہ دا آسرا پرشانہ انہیاں نے کہ عرشاں تے رب نے بلاوے کھیا فرمایا صبر کر یہی تے میں دسن آیا میں تکڑیاں دا بھی رسول تے ماڑیاں دا بھی رسول پیر سید میرے علی شاہ دی زبان چکھا تے پینڈو پیسے لے کے جا رہے تے نالے مکے والے انہوں دسدا جا رہے ہیں بڑے بڑے سلطان ویکھے نے پر اج کوئی عربی سلطان آیا اے عربی سلطان آیا اے نیویں اچیا دے سونا فرق مٹانا آیا اے نیویں اچیا دے سونا فرق مٹانا آیا نالے
خوش ہو کے جاندہ نالے نبی دیاں ناتا پڑھتا تے کہتا ہے کوئی مثل نہیں ڈھولن دیوں کوئی مثل نہیں ڈھولن دی اے کوئی مثل نہیں ڈھولن دیوں کوئی مثل نہیں ڈھولن دی اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی چلیے ہونا اعلیٰ حضرت دی بارگاہ پوچھئے نا بھئی یہ کی معاملہ بنا ہے کہ ابو جہل مرے کے جھوک گئے ڈیٹے بڑے چودھری جھکے واللہ جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو جلال نبوت بیٹھے ہوں دے سن بڑے بڑے چودھری آکے جھوک جایا کر دے بڑے بڑے چودھری بڑے بڑے پتھر پگلے بڑے بڑے چودھری میرے امام ایسے وجہ تو فرما دینے تیرے آگے یوں ہے لدے لچے فسہا عرب کے بڑے بڑے تیرے آگے یوں ہے تبے لچے فسہا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جس منہ میں جان نہیں میرا نبی جدو اپنے جلال چایا کرتا سن تو وڈے وڈے انج بہ جاندے سن جی میں جسم وچ جان ہی کوئی نہیں تیرے آگے یوں ہیں لبے دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں وہ کوئی انج سمجھ دے سن کہ دے منہ وچ زبان ہی کوئی نہیں تو کوئی انج سمجھ دے سن کہ دے جسم وچ جان ہی کوئی نہیں حضور دی بارگاہ چ جدو بھی آندے سن تے بڑے بڑے تسلیم سر خم ہو جایا کر دے سن انشاءاللہ حضور دی 25 سال دی چڑھ دی جوانی تو اگے میں سفر انشاءاللہ شروع کریں گا اگلا جمعہ میں تو انہوں عرض کریں گا کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اسے 25 سال دی عمر تھے اما خدیجۃ الکبریٰ دے نال شادی ہوئی میں انشاءاللہ حضور دی شادی تو انہوں سناواں گا تاکہ ساڑھے بیڑیاں تے اندر حضور دا سیرت دا رنگ ساڑھے بیڑیاں تے کدے بھی پہنچ جائے کہ میرے نبی دی سنت کہیے اللہ کریم دی بارگاہ چ دعا کہ اللہ کریم تواڈی میری حاضری قبول فرمائے آمین رحمت اللہ علیہ سے وجہ تو فرما دینے کوئی مثل میں جانی دی کوئی مثل نہیں جانی دی اے رب آپ قسم کھاوے ہوتی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے ہوتی چڑھ دی جوانی دی اللہ نے فرمایا دنیا والے میرے رسول دی زندگی تواڈے سارے واسطے نمونہ ہے تواڈے واسطے میرے نبی دی زندگی نمونہ ہے اگر کسی نے اپنی زندگی نو سوارنا ہے آؤ میرے رسول دی سیرت نو پڑھو تو انہوں زندگی سوارن دا چاجے آ جائے گا مسلمان